جڑے کلمہ نال لکھ دے پین لوح محفوظ علی قلم فرشتاں لیا کلمہ فرمایا اے گواہی بھی سوہنا محمد ما انت بنعمت ربک بمجنون سوہنا اسادی رب تعالیٰ دی فرمایا نعمت دے نال تو مجنون نہیں. اے 3 سپارے قرآن تے کو حفظن یادن اسا اتارین اسا نازل کیتن اے نازل کر کے تے کو ختم المرسلین بنایا ہے امام الانبیاء بنایا ہے شانہ والا بنایا ہے عزتہ والا بنایا ہے حسن والا بنایا ہے جمال والا کام بنایا ہے علم والا بنایا ہے شان و شوکت والا بنایا ہے اخلاق عظیمہ دا پیکر بنایا ہے ما انت بنعمت ربک بمجنون. اپنے رب دی نعمت دے نال اندے ہوندیاں تو پاگل نہیں. اے سچی کلام ہے کھری کلام ہے رب دی کلام ہے رب تعالیٰ دی عطا ہی دی بخشش ہی دی امانت ہی دی اگو تے پچھیندہ پہ آئیں اے پچھاون دے اندر فرمایا تو پاگل نہیں تو دنیا دے سارے سیانہ دا سردار ہیں. اللہ پاک کو دعائے اللہ پاک میرے کلمات اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اور قرآن و سنت دے پوری زندگی عمل دی توفیق نصیب فرمائے.